الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم. قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم وصل علیہ. بآواز بلند درود و سلام پڑھ لو. الصلاۃ. بآواز بلند درود و سلام پڑھ لو. الصلاۃ. سارے دی آواز آنی چاہیے. الصلاۃ. اللہ رب العالمین دی حمد و ثنا حضور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد زیب و زینت محفل ذی وقار علماء کرام بالخصوص حضرت مولانا قاری محمد آصف صاحب، عزیزم حضرت مولانا حافظ محمد ارسلان صاحب، آپ دی برادری علاقے دا خوبصورت حوالہ عظیم مداحان رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جناب محمد عرفان کیانی صاحب المعروف مصطفی سیفی برادران، ناظم سٹیج و جمیع مہمانان گرامی، جس طرح آپ حضرات دے علم وچے کہ حافظ ارسلان صاحب، قیصر کیانی صاحب، راشد کیانی صاحب، وقاص کیانی صاحب، محسن کیانی صاحب برادران دی والدہ مرحومہ اور عزت مآب جناب راجہ رشید کیانی صاحب دی اہلیہ مرحومہ
اور محترم جناب راجہ عبدالحمید صاحب دی ہمشیرہ مرحومہ انہاں دے سال ثواب واسطے چیلم شریف دا ختم ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ مرحومہ وہاں کروٹ کروٹ جنت دیاں بہاراں نصیب فرمائے۔ میں بہت اختصار نال دو چار گلاں اس موقع کی مناسبت نال کرساں۔ حافظ محمد ارسلان صاحب جس وقت میرے کول بکرا منڈی پڑھنے واسطے گئے، حسنین صاحب بھی نال ہے، راجہ محمد اشرف صاحب اللہ تعالیٰ انہاں دے گھر والے وہاں اپنے فضلاں کرماں نال نوازے، انہوں نے وساطت نال ذریعے نال انہوں نے قرآن شریف اتوں حفظ کیتا ہے۔ پھر اس تو بعد اللہ تعالیٰ انہاں علم دین دی خیرات عطا فرمائی۔ یقیناً کسی بھی ماں باپ واسطے بہت بڑی خوشی نہیں گل ہونی ہے کہ انہاں دا بیٹا حافظ قرآن ہو جائے۔ پھر ماشاءاللہ بڑی سونی منزل پڑھنے، اچھی آواز اللہ نے عطا فرمائی۔ میرے اس مدرسے چوں سینکڑوں حفاظ تیار ہوئے، حافظ بنے، قرآن شریف انہاں حفظ کیتا ہے، علماء بنے۔ عرصہ قریباً 25 سال بکرا منڈی اس مدرسے پڑھنے پڑھانے آسانا گزر گئے۔ انہاں وچوں جڑے چند ایک جنہاں تے خصوصی طور تے مینوں فخر ہونا ہے کہ کسی محفل وچ اگر وہ پڑھن تے طبیعت خوش ہونی ہے، انہاں اچھیاں شاگرداں وچوں ایک حافظ ارسلان صاحب بھی ہیں۔ اللہ تعالیٰ انہاں دی ماں جی دیاں دعاواں نے صدقے، والد گرامی دی دعاواں نے صدقے اللہ انہاں مزید بلندیاں عطا فرمائے۔ ماں دا سایہ سر تو اٹھے ہے، چلو چلی دا سلسلہ ہے۔ اللہ تعالیٰ بہت سارے کائنات نے اندر انسان اور رشتے عطا فرمائے۔ ہر رشتہ اپنی جگہ تے ایک مٹھاس رکھنا ہے، لیکن جڑی مٹھاس اللہ ماں باپ دے رشتے چ رکھی ہے وہ کسی اور رشتے وچ نہیں۔ ماں اور باپ دو ایسی عظیم ہستیاں جنہ دا پیار بے لوس ہونا میں، کوئی انہاں نوں اولاد نہیں طرفوں لالچ نہیں ہونی۔ لکھ واری کوئی کروڑ پتی پتر ہو جاوے، ارب پتی ہو جاوے، ماں نو اس نے پیسے نال غرض نہیں ہونی، باپ نو اس دی دولت نال غرض نہیں۔ ضرور ماں باپ دعاواں کرنے کہ اللہ اسانی اولاداں سکھی کر چھوڑے، لیکن ماں باپ نی نظر انہاں پتراں نے پیسے تے نہیں ہونی۔ سارے نی نظر پیسے تے، اس نے اپنے پتر اس نے پیسے تے تکنے، اس دی اپنے گھر والے سارے اس نے پیسے تکنے، لیکن اس دے ماں باپ اس نے پیسے نہیں تکنے، اس نے خیریت منگنے ہمیشہ۔ آہنن ساڑا پتر اساں پاویں کچھ بھی نہ دے، خالی آ کے پیار نال بول چھوڑے، اساں نہ دل خوش ہو گئی سی۔ یعنی بے لوس، بغیر کسی لالچ دے اگر کوئی پیار کرنے والیاں ہستیاں ہیں تے پہلے ہمیں یہ دسے ہے تے ہون میں یہ پہ دسنے تے آخری لمحے تک جڑا کوئی رشتہ قیامت تک آخر تے جڑا آسی وہ بھی یہ اعلان کرسی کہ اگر کوئی بے لوس رشتہ ہے وے جس نے اندر کسی قسم دا کوئی لالچ نہیں ہونا تے او یا باپ دی ذات ہے یا ماں دی ذات ہے۔ باقی اولاد نہ حق ہے کہ وہ ماں پیو نے خدمت کرن۔ حضور خود فرمایا تیرا مال بھی تیرے باپ دا ہے تے تو بھی تیرے باپ نے، ظاہر ہے تو بیٹا ہے باپ نہ تے تیرا مال بھی تیرے باپ دا ہے، وہ جے میں چاہے تیرے مال تصرف کرے، لیکن اس دے باوجود بھی اولاد نہ تے حق ہے کہ وہ ماں باپ نے خدمت کرن۔ ماں باپ نو اس نال غرض کوئی نہیں ہونی کہ تسانیاں کتنیاں کوٹھیاں چڑھ گئیں، تسانے کتنے پلازے بن گئے، تسانیاں کتنی پجارو ہیں،
اس نال ماں باپ غرض نہیں ہونی ماں باپ تے جڑے تسی مٹھے بول بولنے ہو او ماں باپ ترس رہے ہو نن بس پاویں پیدل چل کے پتر آوے تے مٹھیاں بولاں نال مائی باپ نہ دل خوش کرے او انہاں واسطے وقت نہ بادشاہ ہے کہ ساڈا پتر ساڈا دل خوش کرنا میں تے لینڈ کروزر تے پھرنے والا ہوئے پجارو تے فراٹے بھرنے والا ہوئے لاؤ لشکر اس نے اگے پیچھے لگے ہون اس نیاں 7-7 8-8 منزلہ کوٹھیاں چڑیاں ہون تے اگے پیچھے اس دے نوکر چاکر پھرنے ہون لیکن اس دی ماں باپ اس دیاں مٹھیاں بولاں واسطے ترس جان تے اس دیاں پیسیاں دا اس دیاں کوٹھیاں دا کوئی فائدہ نہیں اس واسطے جے او کوٹھیاں تے او کاراں تے او سب کچھ اس واسطے وبالے مال او چنگا ہے جڑا رب دیوے تے اس نال ماں پیو دا دل بھی خوش کیتا جاوے بڑی خوش نصیب اولاد ہے جساں اللہ تعالی ماں باپ دا ادب احترام اور خدمت نہ موقع عطا فرمائے پھر میں عرض کرساں میں آگے چل کے تقریر شروع کرنا وا میں عرض کرساں ایک تسی سامنے نمونہ مہیا کرنے ہو اولاد اپنی اولاد نے سامنے نمونہ مہیا کرنی ہے جے جے رویہ کسے دا اپنی ماں باپ نال ہو سی او جائی رویہ اس دی اولاد دا اس نال ہو سی چونکہ ظاہر ہے اولاد سکھنی اپنے ماں باپ تو اگر ماں باپ اپنے ماں باپ تکے دے سن یا برا پلا آکسن یا گھرنے وچ اہمیت نہ دے سن تے پھر اولاد تک رہی ہونی ہے کہ وڈیاں نال سلوک کیا جیا کرنا چاہیے جس وقت او اپنی اس منزلہ پہنچن تے پھر بچیاں نے ذہن والی تختی تے لکھیا ہو سی کہ ابو جس ویلے امیاں بولنے ہیں تے ہنج بولنے ہونے ہیں ابو جس ویلے اپنے ابواں بولنے ہیں تے ہنج بولنے ہونے ہیں پھر او ساری جڑا تختی تے سبق لکھیا ہو سی دوبارہ اس ویڑے وچ دہرایا جا سی جڑا چن ہے کہ میری پچھلی عمرہ وچ میری اولاد وفادار ہوئے او اپنی زندگی چ اپنے ماں پیو دا وفادار ہوئے اگر گل سمجھ آگئی نہیں تو ذرا سبحان اللہ نہیں آواز دیو ماں پتہ لگے سمجھ لگی ساؤنڈ تے ماشاءاللہ بڑا اچھا لایا تسی آواز بھی بڑی سونی اور شہرت بھی بڑی ہے اور اچھا انتخاب ہے تسانا انہاں نی طرفوں تے کمی کوئی نہیں ہوں تسی بھی تے بولو نا سارا کم ساؤنڈ تے نہیں کرنا نا تسانی اپنی آواز بھی سبحان اللہ والی نکلنی چاہیے نہیں مسئلہ بھی ہے کہ اے میں خلاصہ بیان کر چھوڑے ہے اے نعمت جب تک ہاتھ وچ ہے وے غنیمت جانو کہ پتہ ہے کس ویلے اے سورج لے جاسی باپ نی سورج چڑھے ہے تے ہو سکنے کس ویلے سورج لے جاوے ماں نی صورت چن چڑھے ہے کہ پتہ ہے کس ویلے لے جاوے سورج لے جاوے اے جد تک اے نعمت ہیون تے اے او نعمتاں جڑیاں 24 گھنٹے تے 12 مہینے اپنی اولاداں اپنے سائے تلے رکھنیاں شجرے سایہ دار کوئی درخت 12 مہینے انج سایہ نہیں دینا جس طرح ماں باپ اپنی اولاداں سایہ دینے والا درختنی لوگ دیکھ بھال کرنا ہے انہوں نے پانی دینا ہے انہوں نے دیکھنا میں کہ درخت سکنا میں جن کیوں جی اکھے سردیاں میں درختنی ضرورت ہے کوئی نہیں آہنین گرمیاں وچ کم آسان جس ویلے سخت دھوپ لگ سی تو اور کوئی سایہ نہیں ہون لگا اس ویلے میں اس درخت نے سائے تھلے بیسان تے جے 6 مہینے یا 3 مہینے گرمی دے ہون ڈاڈی گرمی چڑھی ہوئے تے اس درخت نے حفاظت کرنا ہے کہ جس ویلے گرمیاں نی دھوپ لگ سی تے میں اس درخت نے تلے 4 پائی رکھ کے تے نیند آرام نی سوساں آرام کرساں بیساں تے گرمی کولو بچساں جس درخت تینوں 3 مہینے سکون دینا ہے اس دا ایڈا خیال ہے تے جس 12 مہینے تے 24 گھنٹے سکون دینا ہے 12 مہینے تے 24 گھنٹے او درخت ماں نی صورت چھے او درخت باپ نی صورت چھے جس ویلے اے شجرے سایہ دار سر تو لے جانن پھر زمانے نیاں تو پانساڑ نیاں پھر ہر طرح نیاں مصیبتاں سر تے پینیاں بہت سارے اسانے ملنے جلنے آلیں میرے والدین تے سلامتاً شکر ہے
ماں نہ سایہ بھی سلامت ہے، والد صاحب بھی سلامت ہے، شکر ہے۔ میں تے یتیمی نہ داغ نہیں ہلے لگیا ماں، لیکن جڑے یتیم ہوئے انہاں یتیمہ ماں میں پوچھی ہے، ماں انہاں آکھی ہے، آکھن لگے جس ویلے ابو اے تے امی اے اس ویلے کوئی اور رنگ آیا، جس ویلے امی تے ابو ٹورن تے پھر سارے زمانے نے دکھ مڑے سرے تے آ گئے، پتہ نہیں کیا ہو گیا ہے، ساریاں مصیبتاں چاہیاں چوائیاں مڑے سر تے آ گئیں، جنہ دیاڑیں دے ابو ٹورن، جنہ دیاڑیں دی امی ٹورن، ساریاں مصیبتاں مڑے سر تے آئیاں، جڑا ملے ہے اس یہ آکھے ہے۔ اس دا مطلب ہے کہ اسی عام حالات وچ لوگ سمجھنے شاید بڑھاپے چ ماں باپ اساں نہ بوجھن، اساں نے سر تے بوجھن، اساں نے کندھیاں نہ بوجھن۔ حقیقت اے وے کہ اس بڑھی عمراں وچ بھی ماں باپ نے اولاد دا بوجھ چایا ہونا ہے، یقیناً اس بڑھی عمراں وچ بھی اولاد نہ بوجھ چایا ہونا ہے۔ جس ویلے تو کروں ٹرنا ہے تے تیرے رزق روزی نہ معاملہ ہونا وے، ماں تیری چارپائی تے پئیے تے تو امی نہ علاج کرانا ہے، خرچ کرنا ہے، پیسے لانے تے امیاں بھی تے پتہ ہے نا میرا پتر کتنے اوکھا نال کمانا ہے، ابواں بھی تے پتہ ہے نا میرا پتر کس طرح جودیاں کر کے مڑے ہستے لے کے آنا میں، وہ پھر چارپائی تے پاویں بول نہ سکے لیکن اپنی ساواں نال اپنے مالک کا عرض کرنا ہے، میرے مالکا رازق تو ہیں تے مڑا پتر مڑا خیال رکھنا ہے، مڑا علاج کرانا ہے، مڑا دیکھ بھال کرنا ہے تے ساواں نے ذریعے نال دعا کرنا ہے، اللہ میرے پتر دا رزق بھی بتا چھوڑے تے اس دی زندگی آسانیاں بھی فرما چھوڑے۔ اس ویلے بھی پتر نہ بوجھ اپنے کندھیاں تے رکھ کے مالک نے بارگاہ فریاد کرنا ہے، ماں دعا کرنی ہے۔ اس واسطے جنہ ویڑیاں وچ شجر سایہ دار ہیں وہ قدر کرو انہاں سونے درختاں نہیں، تے جنہ نے ٹر گئے انہاں واسطے کملی والے سونا طریقہ ارشاد فرما چھوڑے ہیں۔ فرمایا پھر جمعے والے دہاڑے اپنے ماؤ پیو نی قبراں تے جایا کرو، بھول نہ منجے ہو، جے زندہ ہوون تے انہاں کول بہو، انہاں دی گلاں سنو، خدمت کرو، دیکھ بھال کرو، جس ویلے فوت ہو ونجن تے پھر انہاں بھول نہ منجے ہو۔ اگر زیادہ نہ جا سکو تے فرمایا ہر جمعے والے دہاڑے ماں باپ نی قبر نی زیارت کریا کرو، ہر جمعے والے دہاڑے، حدیث صحیح ہے، فرمایا جیڑا ہر جمعہ اپنے ماں باپ دوواں نی یا دوواں وچوں ایک فوت ہویا ہے تے اس ایک نی قبر نی زیارت کرے، اللہ اس نے بخشش کر چھوڑنا ہے تے اللہ اساں چوٹی دے نیکوکاراں وچ لکھ چھوڑنا ہو۔ بلند آواز نال آکھو ذرا سبحان اللہ۔ ہن مسئلہ سنو، لوگ تے قبراں تو پہ ڈکنن، قبراں تو پہ روکنن، قبروں پہ نہ جائیں، قبروں کی زیارت نہ کریں، قبروں کی طرف نہ جائیں، تے میں کہا تساں کتے وینا ہے؟ آج قبراں تے نہ جائیں تے کل تساں قبراں وچ نہیں وینا۔ آج اگر تسی اپنی اولاد قبراں تو روک سو تے کل مر کے تساں بھی تے قبرستان وچ ہونا ہے۔ آج اپنی اولاد نی انگلی پکڑ اپنے پتر نی تے اپنے باپ نی قبر تے اپنے پترہ نال کھڑ تاکہ اساں بھی یاد رہے کہ جس ویلے دنیا تو باپ چلا جاوے تے پھر قبراں تے آ کے دعا کرنی چاہیے۔ ہاں اج اپنے پتر نی انگلی پکڑ کے قبرستان کھڑیا کر تے اپنے بچیاں دسیا کر کہ اے دادا ابو نی قبر نے، اے دادی نی قبر نے، تاکہ پچھلیا یاد رہے تے پھر توں جس ویلے کھڑا ہو کے دعا کر سیں تیرے پتر تینوں تک رہے ہو سن، کس طرح تو فاتح شریف پڑھی، کس طرح تو سورہ اخلاص پڑھی، کس طرح تو قرآن شریف پڑھے ہے، پھر تیرے پتر وہ سارا کچھ ذہن دے وچ رکھ سن، تو مر کے جس ویلے قبرستان جا کے اتھے آباد ہو سے اس ویلے اور کوئی تیرے کول گیا یا نہ گیا تیرا پتر ضرور تیری قبراں تے جا سی تے کتنا پرسکون ہو سے قبراں نے جس ویلے قبر تے بیٹھ کے تیرا پتر قرآن شریف پڑھ رہا ہو سی۔ اس واسطے زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے مک جائے۔ آؤ سنو دو چار گلاں ماں نے بارے میں کر کے اختتام کرنا وا۔ 1 بجے دعا نا ٹائم ہے، آدھا گھنٹہ رہنا ہے، اور ماشاءاللہ ہن تے اور زیادہ اسی تکڑے ہو گئے ہیں۔ سید ابیر حسین شاہ جی حضور تشریف لے آئے، سید بادشاہ سادات نبی پاک علیہ السلام دی آل اولاد، نبی پاک دے شہزادے، اللہ تعالیٰ حضور نی اولاد نے صدقے اساں دنیا آخرت نی بھلائیاں عطا فرمائے۔
آؤ سنو ذرا اللہ تعالیٰ ماں کے مقام عطا فرمایا ہے، چونکہ حوالہ ہے ماں دا تے موضوع نے مناسبت نال جڑا موقع ہوئے اس نے مناسبت نال کلام کرنا چاہیے۔ اللہ اکبر۔ راجہ حفیظ کیانی صاحب مڑ مڑ کے یاد آنے اور کئی ہے جے ٹور گئے نال والے سنگی ملنے والے تعلق والے، ایستا ایستا ہو گئی دنیا ایستا ایستا تے پتہ نہیں کس ویلے کس دے ساہ ٹوٹ سن تے کیڑا آخرت نہ مسافر بن سی۔ اے ماہ رمضان شریف نہیں آمدے پچھلے رمضان شریف پتہ نہیں کتنے تے اس واری نہیں ہیں، پتہ نہیں کتنے اور نالو نکھڑ جا سن تے اس واسطے زندگی نہ پتہ کوئی نہیں کیڑیاں ساواں تے کتھے جا کے ساہ ٹوٹ سن۔ اس واسطے جڑے ساہ اللہ نے عطا فرمائے انہاں ساواں غنیمت جانو۔ اللہ نے حضور بھی سجدہ ریز ہو وہ بندگی کرو، جھکو مالک نہیں اگے، چونکہ جو کچھ بھی عطاواں ہیں وہ اللہ دی بارگاہ چوں عطاواں ہونی ہیں۔ مصیبتاں ٹالنے والا بھی اللہ ہے، رزق دینے والا بھی اللہ ہے، شفاواں عطا کرنے والا بھی اللہ ہے، اور سارے دی بگڑی بنانے والا بھی اللہ ہے۔ تے اس دے دروازے تے ٹوو، اس کو لو منگو، وہی حاجت روا تے مشکل کشائے۔ تے کملی والیا وسیلہ پاؤ، کملی والے دا وسیلہ پیش کر کے تے اس مشکل کشائے حقیقی دی بارگاہ چ عرض کرو۔ تے جس ویلے بندہ ٹہ کے کملی والے نہ وسیلہ پیش کرنا ہے تے آہنا ربا تو ہی مشکل کشائے تے میں مشکل اچھ گر گیا ہوا۔ جس ویلے بندہ یہ فریاد کرنا ہے تے آہنا یا ربی اے میرے رب، تے اللہ نے طرفوں آواز آنی لبیک یا عبدی، اے بندے میں تیرے نال ہاں، میں تیرے کول ہاں، میں تیری شاہ رب تو بھی زیادہ نیڑے ہاں۔ سبحان اللہ، بلند آواز لاکھو ذرا سبحان اللہ، سبحان اللہ۔ سنو ایمان علیہ زندگی چند روزہ ہے، قرآن مقدس لا ریب کتاب اللہ نے کمنی والے آقا و مولا تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب مبارک تے نازل فرمائی۔ او سونی کتاب جس وچ کوئی شک نہیں، کوئی عیب نہیں، کوئی ریب نہیں، ہر طرح دے عیب ریب، ہر طرح دی کجی کمزوری تو منزہ پاک کتاب قرآن مجید وچ مالک نے اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا حکم مالک دا اعلان فرمایا توڑے رب نے توڑے واسطے لازم کر دیتا ہے، توڑے واسطے ضروری کر دیتا ہے، توڑے واسطے توڑے رب دا حکم ہے کہ عبادت صرف اللہ دی کرنی ہے، اسی معبود برحق دی کرنی ہے، خالق دی کرنی ہے، مالک دی کرنی ہے، کائنات رازق دی کرنی ہے۔ اللہ تو سوا کسے نو معبود نہیں مننا، کسے دے اگے سجدہ عبادت نہیں کرنا، اور اس شریعت دے اندر تے سجدہ تعظیمی میں حرام قرار دیتا گیا۔ فرمایا اللہ تو سوا کسے نو سجدہ نہیں کرنا، اللہ تو سوا کسے دی عبادت نہیں کرنی، نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ عبادت اللہ دی کرنی ہے تے ماں باپ نال حسن سلوک کرنا ہے، ماں باپ نال اچھا رویہ رکھنا ہے، ماں باپ دا دل خوش کرنا ہے، ماں باپ نو راضی کرنا ہے۔ انہوں سنیوں لوگوں اللہ نے عبادت دے نال جوڑ کے ماں باپ نال حسن سلوک دا حکم کیوں فرمایا؟ اللہ نو پتہ ہے کئی نمازی ہونگے، کئی سجدے کرن والے ہونگے، کئی مینوں معبود منن والے ہونگے، لیکن عبادت دے نال نال ماں باپ نال اچھا سلوک نہیں رکھن لگے۔ اس واسطے اللہ نے انہاں عابداں زاہداں سجدہ کرن والیاں نمازاں پڑھن والیاں نو بھی متنبہ کیتا ہے، فرمایا اسے تے نہ رویو، اسی اللہ نو سجدے کر رہے ہیں، اللہ دی عبادت کر رہے ہیں۔ فرمایا عبادت میری کرنی ہے تے نال
نال ماں باپ نال حسن سلوک بھی کرنا ہے تواڈی کیتی عبادت اس ویلے میں قبول کرانگا جدوں تواڈے تے تواڈا باپ بھی راضی ہو سی تواڈے تے تواڈی ماں بھی راضی ہو سی جنہاں نے اس انداز نال اللہ دا حق ادا کیتا ہے ماں باپ دا حق ادا فرمایا مسلمانوں ذرا سوچو ماں باپ دا حق کتنا زیادہ ہے اللہ نے اپنے حق دے نال ماں باپ دا حق جوڑ کے بیان کیتا ہے فرمایا میرا حق جڑا تو ادا کرنا ہے عبادت دی صورت وچ وہ اسے ویلے قبول ہو سی جس ویلے تیرے تے تیرا باپ راضی ہو سے نالے ماں راضی ہو سی نبی پاک سرکار دی حدیث حضور نے فرمایا اے میرے غلام سن ذرا تیرے باپ دی رضا وچ رب دی رضا ہے باپ نو عام نہ سمجھ اے نہ آکھ ابا جی ناراض ہو گئے تے کے ہو جانا ہے ابا جی دی گل نہ مننا تے کے ہو جانا ہے ابا جی اگر ناراض بھی ہو گئے تے میری زندگی کے ہو جانا ہے میں تے سکھیاں نبی پاک سرکار نے فرمایا رب دی رضا تلاش کرنا چاہنا ہے تیرے باپ دی رضا وچ رب دی رضا ہے جس ویلے تیرے تے باپ راضی ہو جائے سمجھ لیں تیرے تے تیرا رب راضی ہو گیا ہے اللہ اکبر اے والدین دا ذکر آیا وبالوالدین والدین دوانوں کیا جاندہ ہے باپ تے ماں دوانوں والدین کیا جاندہ ہے اس واسطے میں باپ دا ذکر کیتا ہن سنو ذرا اس ہستی دا ذکر سن جس ہستی نو اللہ نے ماں دا درجہ عطا فرمایا ایک ایڈی شان والی ہستی ہیں کتنی بلند ہستی ہے اللہ اکبر عام رہ گئے میں تے تسی تے عام ماں دے او ہستی ہیں جنہوں یاد کر کے تاجدار ختم نبوت بھی آنسو بہان دے سن ساری دنیا مصطفیٰ واسطے رو رہی ہے نماز پڑھ دین کہنے یا اللہ حضور دا دیدار کرا تہجد پڑھ کے کہنے یا اللہ مدینہ پاک دی حاضری نصیب فرما سجدہ کر کے تے اٹھ کے اللہ دی بارگاہ دعا کر دیں یا اللہ کملی والا وکھا دے سونے مصطفیٰ دا دیدار کرا دے ساری دنیا مصطفیٰ واسطے رو رہی ہے ذرا ماں دی شان سن کملی والے مصطفیٰ دیاں پاک اکھاں آنسواں دیاں جھڑیاں لگیاں ہوئیاں 40 سال دی عمر نبی پاک نے اعلان نبوت کیتا 13 سال سرکار مکہ مکرمہ وچ رہے 53 سال عمر مبارک ای سرکار دی جس ویلے نبی پاک علیہ السلام نے مکہ تو ہجرت کر کے مدینہ طیبہ دی طرف سرکار تشریف لے کے آئے گویا 53 سال دی عمر وچ میرے آقا مدینہ طیبہ تشریف لے آئے 10 سال صرف حضور مدینہ شریف رہے 63 سال دی عمر وچ میرے آقا دا وصال ہوئے حضور نے مدینہ طیبہ 10 سال قیام فرمایا ہے تے باقی قیامت تک اٹھے ہی قیام ہو رہے آئے ظاہری طور تے میں عرض کر رہے ہوں باقی جڑا ساڑا اہل محبت عقیدہ ہے نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آج بھی اسے شان نال جلوہ کرنے جس شان نال ابو بکر عمر عثمان و حیدر دے سامنے تشریف فرماؤں دے صرف گل ہے میری تیری اکھ دے اندر ایسا نہیں تاب نہیں ہے میری تیری اکھ دے اندر اتنی طاقت نہیں اسی کملی والے نو ویکھ سکاؤں کملی والے تے ویکھ رہنی صرف میں تو نہیں ویکھ سکتے ہاں بلا حجاب نہیں ویکھیا جا سکتا لیکن جنہوں اللہ نے اکھاں دیتیاں نے وہ مصطفیٰ دے نظارے کر دے جنہوں اللہ مہربانی تو نواز دے وے او سرکار دے دیدار تو نوازے جان دے میرے حضور تاجدار گورلا شریف بلند آواز رلکو ذرا سبحان اللہ
میں حضور بابا جی کلیامی لجپال دے علاقے ویچ 7-8 سال میں بابا جی دی مسجد دا خطیب رہے آوا 87 تو لے کے 94 تک میں بابا جی کلیامی دی مسجد دا خطیب رہے آ پھر 94 تو میں پنڈی گیا بابا جی سونے دا دروازہ ہے فضل جی کلیامی لجپال دا دروازہ میری اکھاں دے سامنے میں دنیا بابا جی دے دروازے تو خیرات لے رہی ہے لیکن آ سن ذرا میرے حضور تاجدار گولڑا شریف فاتح قادیانیت امام المسلمین مامور من الرسول اعلی حضرت سیدنا سید خواجہ پیر مہر علی شاہ گیلانی گولڑوی رحمت اللہ علیہ جس ویلے وادی ہمراہ ویچ پہنچے عشاء دا ٹائم آیا آپ نے عشاء دیاں غیر موقعہ سنتا بوجود ادا نہیں فرمایا وادی ہمراہ ویچ رات دا ٹائم آیا اکھ لگی قسمت جاگی سرکار دو عالم تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے سرکار نے اپنا دیدار کرایا حضور لب کشا ہوئے نبی پاک نے اپنے بیٹے نال کلام فرمایا ہے جڑا کلام ہوئے ہے حضرت نے وہ بھی لکھ کے ساری دنیا نو دس دیتا ہے میرے نبی پاک آقا و مولا نے میرے نال کیڑا کلام فرمایا ایدہ مانا اے نکلے آئے اکھ مہر علی شاہ جی دی ہوئے اجمی مدینے والے دا دیدار نصیب ہوندہ ہے تے جس ویلے چہرہ و دو ہاتھ نظر ہے چہرہ و دو ہاتھ نظر ہے تے تاجدار گولڑا کہنے اس صورت نو میں جانا کھاں جانان کے جانے جہانا کھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شان سب بڑھیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت نعرہ حیدری آستانہ عالیہ گولڑا شریف زندہ باد لوگو سنو ذرا دیدار ہوندہ ہے سرکار تشریف لے آئے 63 سال دی عمر حضور نے پائی بظاہری طور تے عمر مبارک باقی تے ساریاں عمران والے دیاں عمران ہے ہی مصطفیٰ دی نگاہ دا صدقہ ہے لیکن جس ویلے 53 سال دی عمر حضور ہجرت کر کے آئے مدینہ طیبہ پہنچے ایک دن میرے آقا نے نماز پڑھائی مسجد نبوی شریف مدینہ طیبہ ہے سرکار نے نماز پڑھائی نماز پڑھانے تو بعد آقا و مولا دی سنت سرکار دا طریقہ ہے اپنا چہرہ مبارک صحابہ دے مقتدیاں دے سامنے آپ نے فرمایا جس ویلے حضور نماز تو فارغ ہوئے اپنا چہرہ مبارک صحابہ نے طرف کیتا ہے صحابہ نے ویکھے ہے نبی پاک دی آنکھاں چوں آنسوں گر رہے نے سرکار دیاں اکھاں عشق بارن اکھاں میں چوانسوں گر رہن داڑی مبارک تیار ہیں رخسارہ مبارکہ تیار ہیں ایک صحابی اگے ہو کے کہن لگے آقا نہ کسی نے قرآن دی آیت پڑھی ہے نہ کسی نے آخرت دا ذکر کیتا ہے آپ دیاں اکھاں میں چوانسوں کیوں آئے نے نبی لجپال نے فرمایا جس ویلے میں نماز پڑھا کے فارغ ہویا ہوا تو ہڈی طرف چہرہ مبارک پیا موڑ دایا تو اڈی طرح پیا پھیر دایا انہا حل میں آمچ مینو میری ماں سیدہ آمنہ یاد آئی اللہ اکبر 6 سال دی عمر ای ظاہری طور تے نبی پاک دی جس ویلے حضور دی امی جان دا وصال ہویا ہے 6 سال دی عمر وچ سرکار دی امی جان دنیا تو چلے گئے حضور دی 6 سال دی عمر مبارک آئی آج کتنے سالاں بعد مدینہ طیبہ سرکار نو ماں جی یاد آئے حضور دی آنکھاں عشق بار ہو گئیاں نے سارا زمانہ مصطفیٰ واسطے پیار ہوندہ ہے تے مصطفیٰ اپنی ماں جی نو یاد کر دین آنکھاں عشق بار ہو جاندیاں آؤ لوگو عظمت والی
ہستی تے اس ہستی نو یاد کر کر کے نبی بھی روون، پیر بھی روون، فقیر بھی روون۔ پھر آپ سوچ لے اللہ نے اس ہستی نو کے مقام عطا فرمایا ہے، مانو اللہ نے کتنا اچھا درجہ عطا فرمایا ہے۔ تائیں تے حضرت نصیر ملت ایک کلام کیانی صاحب سنا چکے، ایک میں سنانا وا۔ حضرت نصیر ملت چراغ گولڑا شریف، تصویر بابو جی، شاعر ہفت زباں، علامہ زمان حضرت علامہ پیر سید نصیر الدین نصیر شاہ گیلانی گولڑوی رحمت اللہ علیہ والدہ دا وصال ہویا پیر جی دی ماں جی دا، تے پیر جی کہندے ہیں میں جو کچھ بھی ہیں وہاں ماں دی دعا دی وجہ نالا۔ ہمیشہ یہ فرماؤں دے ہوندے ہیں میں جو بولنا وا، میں جو کچھ ہے وہاں ماں دی دعا دی وجہ نالا۔ تے ماں میں کوئی عام ماں نہیں سی، پیر جی دی ماں حضرت سیدنا خواجہ پیر مہر علی شاہ جی دی سکی بھتیجی سن۔ انہوں نے اپنی اکھاں نال تاجدار گولڑا دا چہرہ بھی ویکھے ہے۔ فرماؤں دے ہے میں حضرت تایا جی دے کول رہی ہاں، میں اپنے تایا جی کول رہی ہاں۔ حضرت پیر جی دی والدہ حضرت تاجدار گولڑا دی سکی بھتیجیاں تے ناز نال کئی باری فرماؤں دے ہے تایا جی نو، یعنی حضرت پیر میرے علی شاہ جی دے چھوٹے جڑے بھائی ہے انہاں دی بیٹی ہے، تاں کر کے فرماؤں دے ہے کئی مرتبہ میں تایا جی کول بیٹھیاں، کئی مرتبہ تایا جی نے میں نو انج نوازیا انج نوازیا، پھر انج جھولی وچ کھیڈنا لی او عظمت ماب ہستی ہوئے تے پیر جی دی ماں ہوئے۔ پھر آپ سوچ لو نا دیاں عظمتاں دا عالم کیے جدوں وصال ہوئے تے حضرت پیر جی مڑ کے آئے، چہرہ مبارک تے پیر جی نو اللہ نے سونا عطا فرمایا یا دکھیاں دے دکھ مٹ جاندے ہیں جس ویلے گولڑے شریف والے سونے پیرانو ویکھیا جاندا ہے۔ لیکن اج ماں دا جنازہ چاہے اج ماں جی نو دفن کر کے آئے، چہرہ مبارک ہیں جو اترے آئے جس طرح پھول کملا جاندا ہے۔ اج گولڑے شریف دا چراغ بھی اس دی بھی اج جڑی لو اے او تم کم ہو گئی ہے، چہرہ مبارک تھوڑا جہا پریشان نظر آیا ہے۔ کسی نے کیا او سونے چہرے والے پیرا تینوں تے ویکھ ویکھ دکھی دنیا سکھ پاندی ہے، کیڑا دکھ لگ گیا نے کہ چہرہ تو ساندہ ایسا اتریا نظر آیا ہے۔ آپ نے فرمایا تینوں پتہ نہیں ہے میری ماں دنیا تو چلے گئے، میریاں ساریاں رونقاں تے میری ماں دی وجہ نال ہے۔ میرے چہرے دا حسن میری ماں دیاں دعاواں دا صدقہ آیا، میرے چہرے دی رونق میری ماں دیاں دعاواں دا صدقہ آیا۔ اج جس ویلے میری جان میری ماں ٹر گئی ہے، اج میرے وچوں میری جان نکل گئی، اس ویلے چراغ گولڑا بولے سڑے گئے بوٹے ماں مائیں میں عرض کر رہے ہیں حافظ ارسلان صاحب دی والدہ دا چیلہ میں ماں مائیں، میں انبیاء دا ذکر کیتا ہے، امام الانبیاء دا ذکر کیتا ہے، ہون پیران دا ذکر کر رہے ہیں۔ آپ سوچ لو جڑیاں اتنیاں اچھیاں ہستیاں او بھی اپنی ماں نو یاد کر کے اس محبت دا اظہار کر دیاں، پھر آپ سوچ لو اساں دا کی حال ہونا ہے، اسی کس طرح اپنی ماں باپ نال کس انداز نال سانو محبت کرنی چاہیے دیئے، انہاں پاک ہستیاں نے درس دیتا ہے۔ تے پیر جی بولے نے سڑے گئے بوٹے خوشیاں والے تے جھلیاں ہجر ہوا ادھی راتی اٹھ اٹھ بیواں تے رو رو حال ونجاواں
ادھی راتی اٹھ اٹھ بیواں تے رو رو حال ونجاواں کس دے اگے دکھڑے پھولا تے کس نو درد سناواں منسی کون میرے لئی منتاں منسی کون میرے لئی منتاں تے کرسی کون دعاواں ماں اپنی اولاد نو منتا من من کے پروان چڑھان دیئے یا اللہ میری اولاد نو کچھ نہ ہوئے بیٹا بچپن لے کے جناب جوانی تک جاندہ ہے پتہ نہیں کتنیاں منتا نال پلدہ ہے اے تے ماں جان دیئے اس نے اولاد نو کتنیاں منتا نال پالے آئے جس ویلے تو جوان ہو جائیں جس ویلے تو طاقت وچ آ جاویں جس ویلے تینو اللہ بہت کچھ عطا کر دے وے پھر انہوں نہ بھلی جنہ منتا من من کے تینوں پروان چڑھایا حضرت نصیر ملت اس گل تے رو کے کہن لگے منسی کون میرے لئی منتاں تے کرسی کون دعاواں آخری جملے سن لو ذرا پیر جی فرماؤں دیں جس ویلے میں گورڑا شریف تو نکل دائیں اے طریقہ یاد رکھ جس ویلے بندہ گھر چوں نکلے امی بیٹھے تھے امی کولو اجازت لو ابو بیٹھے تھے ابو کولو اجازت لو انہاں دیاں دعاواں لو تواڈے سر تے دعاواں صاحبان بن کے رہ سن رستے وچ اگر کوئی مصیبت آنے والی ہو سی تے ماں دی دعاواں دے صدقے اللہ بچا لے سی پیر جی فرماؤندے جس ویلے میں گھر تو نکلدا آیا میں کہندہ امی جی اجازت ہے میں نانے دی امت نو قرآن و سنت دا پیغام دین جا رہے ہیں نانے دی امت نو مصطفیٰ والیاں نو قرآن و حدیث دا درس دین جا رہے ہیں پیر جی کہندے میری ماں میرا متھا چم دے ہوندے ہیں پیار نال بولو ذرا تقریر اختتام میں محبت نال بولو ذرا سبحان اللہ میری ماں میرا متھا چم دے ہوندے ہے تے متھا چم کے کہندے ہے جا میرے بیٹا کوئی بلا تیرے کریم نہ آوے بلاواں رد روان بلاواں تیرے تو دور روان اے میرے سونے بیٹے نصیر الدین جنہ راواں تو ٹرے تیرے راہ وچ کوئی بلا نہ آوے تیرے اتے کوئی بلا نہ پوے اللہ تیرے تو بلاواں دور رکھے فرماؤندے نے میری ماں جی میرا متھا چم دے ہے نال میرے واسطے دعاواں کر دے ہوندے جس ویلے او دعاواں یاد آئیاں او متھا چمنا یاد آئے پھر گولڑے شریف والا سونا پیر روئے تے رو کے کہنے کون میرا ہونے متھا چم کے تے کیسی رد بلاواں کون کھلے سی اٹھ کے بوہا تے کون تکے سی راواں راجہ وحید قاسم صاحب بھی آئے یہ بھی شعر کہنے اور بھی بڑے بڑے شعراء لیکن تکو ذرا پیر جی کس طرح سونے الفاظ لے کے آئے سونے انداز نال تے نا کے کہن لگے کون میرا ہونے متھا چم کے تے کیسی رد بلاواں کون کھلے سی اٹھ کے بوہا تے کون تکے سی راواں بس تقریر دا اختتام تے پیر جی دا شعر بھی آخری سن لو ذرا اجڑے اجاڑ حویلی دسیں تے سنجیاں دسن تھاواں
ماواں مرنے نصیر نشالا ماواں ٹھنڈیاں چھاواں ماواں مرنے نصیر نشالا ماواں ٹھنڈیاں چھاواں جنہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے وہ اپنے ماں باپ واسطے ایصال ثواب کرو قبراں تے جایا کرو قبراں تے جانے نال انہاں تسکین ہونی ہے قبر تے جایا کرو جمعہ والے دیہاڑے میں عرض کیتا ہے حدیث سنائیے ویسے بھی گاہے بگاہے جس ویلے کوئی دکھی ہو وہ میں آخری تساں نسخہ عرض کرنا چاہنا ہے مشکلات چو نکل لینا جڑا بندہ آنا ہے مڑے تے مصیبت پہ گئی ہے ماں گھیر لیا گیا ہے میں نو بند گلی وچ کھڑا کر دیتا گیا ہے مڑی زندگی بالکل اجیرن ہو گئی کوئی راہ نہیں پیا ملنا نکلنے دا جس ویلے اے جی کوئی زندگی چ مشکل آ جاوے تے ماں باپ تیرے دنیا تو ٹر گئے ہون تے اس مشکل کڑی وچ ماں تے باپ نی قبر تے پہنچی جیڑی مصیبت کسے دی دعا نال بھی نہیں ٹل سکنی میرے آقا و مولا فرمایا ہے ایک ایسا گناہ جے بندہ سمجھنا ہے کہ مڑا یہ گناہ نہیں بخشا جان لگا وہ اپنے طور تے کہنا یار یہ بہت وڈا گناہ ہے میں کر بیٹھا پاپ کما بیٹھا بہت وڈا گناہ کر بیٹھا یہ کوئی صورت نہیں بخشے جاوے سرکار فرمایا جڑا تیرے گمان دے مطابق ایڈا وڈا گناہ ہے تو سمجھنا ہے نہیں بخشن ہون لگا تے جے ماں دعا کر چھوڑے تے اللہ بھی معاف کر چھوڑنا ہے جے ماں دعا کر چھوڑے تے اللہ او گناہ بھی بخش چھوڑنا ہے تے فرمایا اگر وہ دنیا تو چلے بھی جان تے پھر تو پریشان ہوئے مصیبت ہوئے کوئی اور مسئلہ بن جاوے ماں باپ نی قبراں تے جاؤ حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی ذری زر بخش دلوی رحمت اللہ علیہ آپ فرمانے بادشاہ وقت منڈنل خار کھانا یا تے بادشاہ ہمیشہ ماں تنگ کرنا یا آخر اس حد تک بادشاہ آگئے ہے اس آکھیا میں جا رہے ہیں دورے تے نظام الدین نے کہو کہ دلی چھوڑ جاوے میرے آنے تو پہلے پہلے اگر نظام الدین میرے مڑنے تک واپس دلی چویا تے پھر اچھا نہیں ہوڑ لگا میرے آنے تو پہلے پہلے نہ کہو دلی وچوں نکل جان تے لوگا آکے پیغام دیتا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء تکے ہے بھئی بادشاہ آخری حد کراس کر چکے ہیں تے اس مشکل گھڑی فرمانن میں صدہ اپنی مانی قبر تے چلا گیا سبحان اللہ فرمانن اس مشکل گھڑیچ میں تکیا ان بادشاہ آخری حد تک پہنچ گئے ہے فقیر آخری حد تک صبر کرنے اے ان صبر ہو رہے ہیں نا سارا آخری حد تک صبر ہو رہے ہیں 20 اپریل دیاں گلاں پہلے تو کیتیاں جا رہی ہیں کہ فقیر صبر پہ کرنے مڑ مڑ کے پیغام پہ دینے کہ بادشاہ عقل دے ناخن ہوش دے ناخن لون تے عقل کرن اس واسطے جے اے معاملہ کسی انسان دا نہیں اے معاملہ مدینے والے دی عزت دا معاملہ ہے کملی والے دی ناموس دا معاملہ ہے صبرہ نال ساریاں گلاں کیتیاں جا رہی ہیں لیکن جس ویلے حد کراس کر جائے بادشاہ تے پھر فقیر بھی اپنا ہتھیار استعمال کرنے ہونے پھر حضرت فرمانے میں قبرہ تے گیا جا کے ماں کو دعا اللہ کو دعا منگی ماں نی قبر دا وسیلہ پیش کیتا ہے فرمایا ادھروں میں مڑ کے آیا ماں دی قبر دی زیارت کر کے اللہ تعالیٰ میری مصیبت ٹال چھوڑی ہے میری مصیبت اللہ نے ٹال دیتی ہے اس واسطے اگر ماں باپ دنیا تو چلے ونجن تے انہاں دے جانے تو بعد بھی انہاں واسطے دعا کرنی چاہیے انہاں نی قبراں نی زیارتاں کرو مشکل آ جاوے تاویں آسانی ہوے تاویں اپنی ماں باپ نی قبراں تے جایا کرو دعاواں کریا کرو اس دے ذریعے نال دنیا نی بھلائی بھی مل سی آخرت نہ فائدہ بھی ہو سی وقضى ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا ارشاد مقدس ہے اللہ اساں بندگی نی توفیق بھی دے وے ماں باپ نال حسن سلوک دی توفیق بھی عطا فرمائے ہمیشہ میں تقریر دا اختتام پیر جی دی رسربائی تے کرنا ہونا اے مڑا وظیفہ ہے تے پیر جی لکھے آیا قائم ہو بدن سے جب کفن کی نسبت مڑے پرانے جاننے والے تسی بیٹھے ہو نواں بندہ ہوئے تے بندہ اساں اخنا بھی ہے اتنے پرانے جاننے والے ماشاءاللہ 2-3 نسلاں کلیام شریف میں جس ویلے خطیب امام ہیں اس ویلے بچے میں نے کل پڑھنے ہیں انہاں دے اگوں بچے جوان ہو گئے
اس ویلے میں جانا ہے کلیام شریف اتنیاں میں بکرا منڈی بھی 27 سال ہو گئے بکرا منڈی مسجد نے اندر 27 سال ماں ہو گئے کلیام شریف تو گیا بھی جس ویلے میں کلیام شریف آنا وا تے او بچے شاگرد جڑے ماں ملنے اور ملنے تے او مڑا تعارف کرانے استاد جی یہ مڑا پتر ہے میں آکھیا تو تے اس نالوں بھی نکا ہیں جس ویلے منڈ کول پڑھنا ہونا ہے او ساریاں نسلاں ایڑیاں جوان ہو گئی ہیں تے لہذا تساں تو کوئی گل چھپی تے نہیں تساں سارے پتہ ہے تقریر اختتام کنج ہونا ہے تے تساں پتہ ہے اسی جو کچھ بھی جھولی چ پا رہے ہیں صدقہ 5 تن پاک دے مل رہے ہیں قائم ہو بدن سے جب کفن کی نسبت چہرے سے عجا ہو 5 تن کی نسبت آہا بلند آواز نہ لاکھو ذرا سبحان اللہ بھائی کیڑی سونی گل پیر جی فرمائی بھائی بندہ فوت ہوئے اساں غسل دینے پھر کفن پوانن کفن پونے تو بعد پھر جنازہ گاج کھڑنے جنازہ پڑھنے تے جنازہ پڑھ کے چہرہ تکنے پھر سارے چہرے تکنے نے قابل نہیں ہونے چہرے اوہی تکنے نے قابل ہونے جڑے صحابہ دا ادب کرنے آلے ہومن تے 5 تن پاک دی نوکری کرنے آلے ہومن او چہرے پھر اتنے سونے روشن ہونے کہ اکھ ہٹانے تو دل نہیں کرنا کہ کتنی سونی التجا ہے کہ قائم ہو بدن سے جب کفن کی نسبت چہرے سے عجا ہو 5 تن کی نسبت یا رب میری تقدیر میں لکھ دے تا حشر زہرا و حسین اور حسن کی نسبت اللہ میری تواڈی حاضری قبول کرے وآخر دعوایا ان الحمدللہ